دم مست قلد دمادم مست قلد دمادم مست قلد صدیق دم اعلانم صدیق دم اعلانم صدیق دم اعلانم صدیق دم اعلانم عمر دا دو جانم عثمان زبی جانم حیدر دا چوتارم بولو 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 حق چاریار زندہ حق چاریار زندہ حق چاریار زندہ صدیق عمر عثمان حیدر صدیق عمر عثمان حیدر صدیق عمر عثمان حیدر صدیق عمر عثمان حیدر پہلا خلیفہ یارو صدیق اکبر. جب یہ کلام پہلی دفعہ ریکارڈ کیا تھا نا تو تب اس کے شاعر تھے الحاج محمد رضوان قادری. ہم تو اسٹوڈیو چلے گئے, اچھا کلام ہی نہیں. ہاں واقعی میں اسٹوڈیو چلے گئے, ریکارڈنگ میں کلام نہیں ہے اور یہ کلام پڑھنا ہے صدیق دا پہلا نمبر. تو بھائی الحاج محمد رضوان قادری جو ہمارے بھائی بھی ہیں, شناخہ ہیں, سینئر ہیں, جو دسترخوان غوث اعظم والے ہیں, انہوں نے یہ شاعری کی. پھر اس دفعہ جو میں نے پڑھا وہ ایک حسین سید نے کی. سچائے آپ تے گئے سچیاں دا رہ گئے, سچائے آپ تے گئے سچیاں دا رہ گئے, سچائے آپ تے گئے سچیاں دا رہ گئے. یار غار میرا بیڑا تیرا جند جان مارا, یار تو ہے نا چار تو میری بگڑی پند نہ دمادم مست قلد صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر. ہاں جس دی عدالت جس دی امامت اچھی نالے عدالت اچھی, جس دی عدالت اچھی نالے امامت اچھی, نام عمر دا دے شیطان سا جند جان وارا, یارا تو ہے نا چارا تو میری بگڑی بند نہ دمادم مست قلد صدیق دا پہلا نمبر صدیق دا پہلا نمبر. شرمادہ پہ کرنا لے دو نور والا, شرمادہ پہ کرنا لے دو نور والا, پاکاں دا صدقہ کربا حیا جند جانوارا, یارا تو چارا تو میری بگڑی بند نہ دمادم مست قلد صدیق دا پہلا نمبر. ویر کہتے ہیں بھائی کو, ویر نبی دا ویر نبی دا نالے حق دا ولی ہے, علی علی ہے علی علی ہے علی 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 ہے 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 علی علی ہے. پیر نبی دا نالے حق دا ولی ہے, پیر نبی دا نالے حق دا ولی ہے, پیر نبی دا نالے حق دا ولی. آخر میں دونوں ہاتھ اٹھاؤ, علی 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 حیدر علی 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 حیدر.